بسم الله الرحمن الرحيم وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا دلائی اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جو پوری کائنات دا خالق مالک رازق ہے، جو داتا ہے حاجت روا اور مشکل کشا ہے اس کل کائنات دا۔ درود و سلامتیاں کروڑاں بادشاہ نبی معظم آقا دو جہاں سرور کون و مقام رب دے حبیب دے جگہ دے پیر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے حضرات محترم، ماہ رمضان ماہ مقدس جدے ایام بڑی جلدی دے نال گزر گئے نے تے 2 دن ہی رہ گئے نے۔ پاکاں والے لوگ نے جنہاں نے رمضان دی قدر کر کے اپنے رب نو راضی کر لیا، میں کہا کرتا بد نصیب نے وہ لوگ جنہاں نے اس رمضان دی قدر نہ کی تھی، اس رمضان دے اندر اپنے رب نو راضی نہ کیتا۔ قرآن مجید دی جڑی آیا ہے مبارکہ میں تواڈے سامنے تلاوت کی تھی، انشاءاللہ میں 15 منٹ تو زیادہ تہاڈا وقت نہیں لواں گا۔ قرآن مجید دی جڑی آیا ہے مبارکہ میں تواڈے سامنے تلاوت کی تھی، اس دے اندر بھی اللہ پاک نے تذکرہ انہاں لوگاں دا کیتا ہے جڑے رب دے پیارے نے، رب دے محبوب نے۔ اے رمضان ساڈے واسطے ایک ٹریننگ سی کہ اسی اللہ دے نیڑے لگ جائیے، رب دے پیارے بن جائیے، اللہ دے محبوب بن جائیے، اللہ دے پسندیدہ بن جائیے۔ ہن اسی اپنے گریبان اندر جھاتی مار کے ویکھنی ہے کیا ساڈے اندر وہ خوبیاں آئیاں نے، یہ رمضان دی وجہ دے نال ساڈے اندر وہ چیزاں وہ نشانیاں آئیاں نے جڑیاں اللہ پاک نے اپنے پیاریاں دیاں قرآن اندر بیان فرمائیاں۔ ذرا سننا، اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں، دنیا دے اندر زندگی بسر کرنے والوں، فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں، دنیا دے اندر زندگی بسر کرنے والوں، اللہ پاک نے اپنے پیاریاں دا تذکرہ کیتا، رب نے پیاریاں دے چلن دا تذکرہ بھی کر دیتا ہے۔ جڑے اللہ دے محبوب نے، رب نے انہاں دے چلن دا تذکرہ بھی قرآن اندر کر چھڑیا ہے۔ فرمایا جڑے میرے بندے نے نا، جڑے رب دے پیارے نے، فرمایا یمشون علی الارض ہونا، فرمایا زمین تے چل دے نے تے نظراں نیویاں کر کے چل دے نے، فرمایا زمین تے چل دے نے تے آجزی نال چل دے نے۔ میں تانوں ایک حدیث سناواں، سنے پیغمبر علیہ السلام دی۔ آقا فرماندے نے اج ہر بندہ دنیا دے اندر عزت دا متلاشی، اللہ مینوں عزت عطا فرما دے، اللہ مینوں شان و شوکت تے بلندی تے مرتبہ تے مقام عطا فرما دے۔ ہر بندے دے دل دی تمنا تے آرزو، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ عاجزی اختیار کردا ہے، اپنے آپ نوں نیویاں کر لیندا، جے اپنے آپ نوں نیویاں کر لیندا، سیانے بندے بھی بیٹھے جے خدا دی قسم جڑے پھل درخت نیوے نے انہاں نوں پھل بہتا لگدا جے، جڑے پھلدار درخت نیوے نے انہاں نوں پھل بہتا لگدا جے۔ اسی طریقے نال نماز دیاں حالتاں دے اندر اللہ پاک نوں سب تو جڑی حالت پیاری ہے، میرے پیغمبر فرمایا سی، آقا فرماندے نے او سجدے دی حالت
جیڑی رب نو سب تو چنگی لگدی ہے انسان ویکھ لینا میرے پیغمبر علیہ السلام دیاں پیاریاں باتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ عاجزی اختیار کردا ہے اللہ پاک دنیا دے اندر اس بندے دی عزت دے اندر اضافہ فرما دین گے انسان ویکھ لینا اللہ پاک نے فرمایا میرے بندے زمین تے چل دے نے فرمایا عاجزی نال چل دے نے زمین تے چل دے نے آکڑ کے نہیں جے چل دے تکبرانہ چالاں نہیں جے چلنیاں رب نے دیتا تے فخر تے غرور تے تکبر نہیں کرنا رب نے مال دیتا شان و شوکت دیتی ہے انسان کبھی فخر تے غرور نہیں کرنا میرے مالک دیاں تقسیماں ہویا کردیاں نے یہ دفعہ اللہ اپنے بندے نو مال دے کے ازمائش کر دینے کبھی اللہ مال دیتا واپس لے کے ازمائش کر دینے اے میرے مالک دیاں تقسیماں ہویا کر دیاں نے فرماندے نے کئیاں نو رب اتنا دے وے او کئیاں نو رب اتنا دے وے او بس بس کر دے جاون کئیاں نو رب کچھ نہ دے اور رو دنیا تو جاون انسان میرے مالک دیاں تقسیماں ہویا کر دیاں نے اللہ دے پیارے کون نے فرمایا زمین دے آجی نال چل دے نے میرے پیارے اللہ پاک نے فرمایا سی جڑے میرے پیارے نے نا زمین دے چنگیاں محفلاں اختیار کر دے نے نیک مجلساں اختیار کر دے نے بھڑیاں بندیاں دے اندر نہیں جے بیندے بریاں مجلساں دے اندر نہیں جے جاندے انسان اللہ دے پیاریاں دیاں نشانیاں کی نے اللہ دے پیارے نیک مجلساں اختیار کر دینے میں آج اللہ دے گھر دے اندر موجود ہے خدا دی قسم اس محفل دے اندر بیٹھے جے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی آقا فرماندے نے جڑا بندہ دنیا دے اندر نیک مجلس اختیار کردا جے رب دے پیارے چنگیاں مجلساں دے اندر بیندے نے پوری مجلس دے اندر بھڑیاں بندیاں دے اندر نہیں جے بیندے آؤ میں تانوں حدیث سناواں اللہ دے گھر دے اندر بیٹھے ہو اللہ دے نوری فرشتیاں نے اس مجلس نو گھیرا پایا ہویا جے اللہ دے نوری فرشتے اس مجلس واسطے دعاواں منگدے نے اللہ دے فرشتے کیڑی دعا منگدے نے اج جنے اسی مسجد دے اندر بیٹھے ہیں حدیث کے مطابق میرے پیغمبر فرمایا نوری فرشتے اس مجلس نو گھیرا پایا ہویا ہے اس مجلس واسطے دعا منگدے پے نے بھلا کیڑی دعا منگدے نے فرشتے کہندے نے اللہم اغفر لہ وارحمہ اللہ اس مجلس دے اندر جننے بیٹھے نہیں اللہ سب نو معاف بھی کر دے اللہ انہاں تے اپنی رحمتاں بھی نازل کر دے ویکھ لینا مجلس تہاڈی میری نیک مجلس مولانا شیخ محمد اللہ مجاہد حفظہ اللہ نے نیک مجلس دا تمام انتظام کیتا ہے نیک لوگ نیک مجلساں اختیار اللہ دے پیارے نیک مجلساں اختیار کر دے نے اللہ دے فرشتے دعاواں پہ منگ دے نے او کہن والا بھی کہندا ہوندا جس مجلس وچ عالم فاضل او جس مجلس وچ عالم فاضل اے پاک کلام سناوے صفاں بنا کے او سنن فرشتے صفاں بنا کے او سنن فرشتے تے اے مجلس بخشی جاوے انسان نیک مدرسہ اختیار کریا کر زندگی پیڑے پاسے لا کے نہیں جے گزار دینی ہے اور نوجوان اپنی جوانی چوکاں دے اندر نہیں اللہ دے گھر دے اندر آیا کر دین نال پیار کریا کر وہ چنگیاں مدرسہ اختیار کریا کر یہ اللہ نے اپنے پیاریاں دیاں نشانیاں بیان کی دیاں نے فرمایا میرے پیارے جدو چلتے ہیں اگر کوئی پیڑا بندہ مل بھی جائے فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا فرمایا سلام کہہ کے اتھے بیندے نہیں اگے گزر جاندے نے
انسان ویکھ لینا رب دے پیارے جے نا اللہ پاک دے جڑے محبوب نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی آؤ میں تانوں ایک حدیث سناواں بڑی پیاری حدیث ہے میں بھی یہ حدیث چند دن پہلوں ہی پڑھی جے میں 2-3 دفعہ درس دے اندر بیان کر چکے ہیں حدیث میرے سونے پیغمبر دی جے اور لوگوں نے ایک مجلس اختیار کرنی ہے پیڑے بندیاں دے کول نہیں بہنا ایتھوں اے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ نے فرمایا برا بندہ مل بھی جائے سلام او دے نامی لل نہیں دے اس لیے سلام ایک ایسی چیز ہے آپس دے اندر محبت پیدا ہوندی جے حدیث میرے سونے پیغمبر دی افشوا السلام فرمایا سلام نو عام کر دیو میں تانوں ایک حدیث سناواں خدا دی قسم ہے تواڈے دل نو سکون تے راحت مل جائے گی کیونکہ میرا نبی بھی سونا جے میرے نبی دیاں باتاں بھی بڑیاں سونیاں جے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی فرمایا 3 بندے فرمایا جنہاں دے اندر اے نشانیاں پائیاں جان گیاں فرمایا او 3 نشانیاں نے فرمایا جس بندے دے اندر اے 3 نشانیاں ہون گیاں فرمایا اس بندے دا ضامن میرا رب بن جائے گا جدا ضامن رب بن گیا کم سولے ہو جانے نے جدا ضامن میرا عرشاں والا رب بن گیا حدیث میرے سونے پیغمبر دی یاد کر کے لے جانا اپنے دل و دماغ دے اندر محفوظ کر لینا 3 نشانیاں میرے پیغمبر فرمایا جڑا بندہ فرمایا جدوں بھی اپنے گھر دے اندر داخل ہونا کی کہنا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کی کہنا پڑھ لی یاد کر لیے پڑھ لو کچھ نہیں ہوندا کی کہنا کہا جا لگیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ فرمایا جڑا بندہ گھر جان لگیا سلام لیندا جے حدیث میرے سونے پیغمبر دی جے اس بندے دا ضامن میرا اللہ جے حدیث دا غور کرنا پورے الفاظ یاد کر کے لے کے جانے نے دوسرے نمبر تے میرے پیغمبر فرمایا سی فرمایا جڑا بندہ اپنے گھروں نکلدا وضو کر کے اے وضو کر کے اپنے گھروں نکلیا جے حدیث میرے سونے پیغمبر دی جے اے دے قدم چلدے نے اللہ دے گھر دے ول آ رہا وضو کر کے میرے آقا فرماندے نے اے انسان تیرے گوڑیاں تے 2 فرشتے بیٹھے نے ایک نیکیاں لکھی جا رہی ہے ایک گناہ لکھی جا رہی ہے لیکن وہاں ایک ایسا کام میں عمل ہے جدوں دونوں ہی فرشتے حرکت دے اندر آ جاندے نے ویکھ لے نیکیاں لکھن والا تیرا ایک قدم مسجد ول جڑا نکلدا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی بندہ ایک قدم چکدا ہے اللہ ایک نیکی لکھ دیندے نے فرشتہ نیکی لکھن والا نیکی لکھ دیندا ہے دوجا قدم چکدا ہے او گناہ معاف کری جا رہا ہے جڑے تیرے قدم اللہ دے کرول آندے نے رب دے کرول میرے آقا فرماندے نے جڑا بندہ وضو کر کے مسجد ول آن والا ایدا ضامن بھی میرا اللہ جے تیسرے نمبر تے میرے پیغمبر فرمایا سی فرمایا اللہ دے رستے دے اندر جہاد کرن والا فرمایا دین دی تبلیغ کرن والا واعظ و نصیحت کرن والا دین دے معاملات دے اندر بڑھ چڑھ کے حصہ لینے والا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی ایدا ضامن بھی میرا عرشاں والا رب جے 3 نشان تیرے میرے اندر آ جان گیا ضامن کون اللہ عرشاں والا رب بھی میرے پیغمبر فرمایا ضامن کس چیز دا جے اے حدیث بڑی پیاری جے میرے پیغمبر فرمایا سی اللہ پاک کس چیز دے ضامن نے آقا فرماندے نے اس بندے دا رزق کبھی اللہ مکر نہیں دین گے فرمایا جدے اندر اے 3 چیزاں ہون گیاں اس حدیث دے اگلے الفاظ میرے پیغمبر فرمایا سی اے تے اللہ رزق بھی نہیں مکن دین گے نالے جیڑا کام کرے گا اللہ آسانیاں پیدا کر دین گے فرمایا جنی دیر ذکر بندہ زندہ ہے اللہ رزق نہیں مکن دین گے اللہ دیکھ لینا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی اس بندے دے کام سارے سولے ہو جان گے فرمایا جدو بندے نو موت آئے گی اللہ اس چیز بھی ضامن ہے اللہ اس چیز بھی ضامن ہے میرے پیغمبر فرمایا سی اس بندے دے اندر 3 نشانیاں ہون گیاں اللہ اس چیز بھی ضامن ہے اللہ بدلے دے اندر اپنے بندے نو جنت عطا کر دین گے اس
انسان ویکھ لے نہ آ جا نیکیاں وال آ جا، اس لیے میرا پیغام تے میری دعوت جے لوگوں میں ایک فکر ایک دعوت لے کے ہے، میرا ٹائم بالکل مکمل ہے۔ آخری بات سن کے میں اپنی محبت بھرا پیغام تانوں سنا دیا۔ او سوچ بندیا سوچ وقت گوامی نا، او سوچ بندیا سوچ وقت گوامی نا، اے ویلا لنگ جانا پھر پچھتاوی نا۔ او سوچ بندیا سوچ اے دنیا دھوکھا اے، او سوچ بندیا سوچ اے دنیا دھوکھا اے، نافرمان دا اوتھے جینا اوکھا جے۔ او سوچ بندیا سوچ ربانی کہندا اے، اذکار چھڈن والا دکھاں وچ رہندا اے۔ او سوچ بندیا سوچ رب نو منا لے تو، نال قرآن دے سچیاں یاریاں لا لے تو۔ او سوچ بندیا سوچ، او سوچ بندیا سوچ اے دنیا فانی ہے، او سوچ بندیا سوچ اے دنیا فانی ہے، پتہ نہیں کیڑی رات قبر وچ آنی ہے۔ او سوچ بندیا سوچ، او سوچ بندیا سوچ آخر سونا ہے، او سوچ بندیا سوچ آخر سونا ہے، ربانی تو تر کے پھر کدی نہیں آنا ہے۔ اس لیے اللہ پاک نے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔